الحمد لله الذي له العلم والحلم والحكم والحكم والنعم والكمال. الذي له الحمد والذكر والشكر محمد
دعاء سجدة محمد وقيام قعدة محمد. اللهم صل على مجلس محمد ومنظر محمد محمل محمد ومحفل محمد. اللهم صل وسلم وأنعم وأكرم وبارك على محمد وعلى آل محمد على ختم محمد ويتم محمد ونسم محمد وحصر محمد. اللهم صل وسلم وأنعم وبارك على محمد على بيت محمد وقول محمد وفعل محمد وعمل محمد. اللهم صل وسلم وأنعم وبارك على محمد على مقال محمد وقول محمد ومجال محمد ومعال محمد. اللهم صل وسلم وأنعم وأكرم وبارك على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. اللہ دیش گھر دے اندر تہاڈی خدمت عالیہ دے اندر حاضر ہون دا اللہ نے یہ موقع اور مہلت اور شرف عطا فرمایا ہے. اللہ دے ذکر اور یاد واسطے اللہ نو یاد رکھن واسطے کچھ وقت انسان نکالے اصل وچ او دی پوری زندگی دا سرمایہ او وقت ہوندا ہے. دنیاوی دھندیاں اور مصروفیات دے اندر گزارے ہویا وقت او دی اپنی غرض و غایت اور مفاد واسطے ہوندا ہے. دنیاوی او دی کوئی طلب تمنا پوری کرن دا انتظام ہوندا ہے, لیکن اللہ دی خاطر اللہ نو یاد کرن واسطے کچھ لمحات گزارنے کچھ وقت گزارنا در حقیقت اے اس دا اصل سرمایہ ہے. یا انیا کو اصل عمر تے اصل زندگی او ہے جتنے منٹ جتنے گھنٹے جتنے سال اس نے اللہ دی یاد چ گزار دیتے. بہو تھوڑی جی پابندی اللہ نے لائی ہے, بہو تھوڑی لائی ہے. 24 گھنٹے وچ کتنے منٹ ضروری ہیں؟ میرا خیال ہے کوئی 75 منٹ 80 منٹ اس تو وقت تک کوئی لیندہ ہوئے تو بڑا خوش نصیب ہے. 5 نمازن ایک نماز نو 15 منٹ دیو جنہاں دے اینڈ تے چڑھی ہوئی ہوندی وہ تو 5 منٹ دین دین. پندرہ پائیں 75 تہجد میں وچ گنی نہیں کیونکہ وہ نفلی عبادت ہے, وہ وچ گنا تو تانوں زیادہ پریشانی ہو گیا. ویسے رات نو جڑا اٹھنا ہے نا, رات نو اٹھنا کدی اللہ جاندا ہے اٹھی تے ویکھو اٹھے کرو بس سنتا اذان آ گئی سنتا پڑھ لیا فرض پڑھے موڑ بھاویں سائیں منجو بھاویں 10 بجے اٹھی ہو, لیکن راتی سون تو بعد ایک واری جاگو ایڈا کوئی سکون تے سواد ہوندا ہے نا. یا اشد وطئا و اقوم قیلا, اللہ نال گل کریں دیا سواد آندا اوہ گھڑی تیری زندگی دا حاصل ہوندی ہے.
جس لے اللہ آسمان دنیا تے آواز لیندا ہے حل من سائل فاعطیہ حل من مستغفر فاغفر له کوئی منگن لہے میں انہوں دیواں کوئی مغفرت چاہندا ہے میں انہوں معاف کراں اے اس لے ساڈے میں رہندا ہے جلے تہجد دا ٹائم ہوندا ہے چلو سمجھ میرا مقصد ہے کہ 75 منٹ 80 منٹ اے انسان بڑی مشکل نال دیندا ہے اللہ نو حالانکہ 24 گھنٹے جو صرف 1.25 گھنٹہ کٹو تو باقی دا کتنا ٹائم رہندا اتنے تے بھی راضی نہیں ہوندا مطمئن نہیں ہوندا آتا ہے میں اے جڑے ہیں 75 منٹ اے ہی نال رلاواں میری روزی تاں ود سی میرا کام تاں بن سن جی اے ٹائم ہی میں وجر اللہ لوں اے او ٹائم ہے جڑا تیری زندگی دی زکات ہے چلی میں اس ہے نا دیندے ہوندے ہو نا چار آنے ہی نکلی ہے نا تیری زکات تے باقی مال تو ڈھیر پہ ہے تے زکات ہمیشہ تھوڑی ہوندی وہ پچھلے مال چ رل گئی تو سارا مال پلیت ہویا کہ نہیں ایو 75 منٹ تو باقی 23 گھنٹے دے وچر چر لایا ہے اللہ دا حصہ نہیں کٹیا تیری ساری زندگی پلیت ہو گئی اسے نو کدی باہر کڈھی رکھے نا اے تیرے وجود دی زکات ہے وہ تیرے مال دی زکات ہے اسے نو کدی اللہ دے حصے نو وکھرا رکھی رکھے نا تے تیری باقی زندگی بھی پاک ہوئے انسان نو او دے رب نال ملاون واسطے اللہ نے اضافی انتظام کیتے ورنہ انسان دی فطرت وچ اپنی پہچان رکھی کل مولود یولد علی الفطرہ ایدے نیچر دے اندر رکھی یہ گل کہ تیرا ایک مالک ہے ایک رب ہے تیرا پھر اتو اور انتظام فرمایا اسے تیری نیچر نو چھنڈی پھوکی رکھی ہوئے میلا نہ ہون دی ہوئے وچ شرک تے بدعت تے کفر تے بے ایمانیاں دی دھوڑ نہ پون دی ہوئے اللہ نے کتاباں بھیجیاں رسول بھیجے جویں جویں کئی کتاب آندی رہی پیغمبر آندا رہیا اپنا اپنا وقت گزار کے تشریف لے گیا جتنی کوئی لوگ سمجھ سکتے ہیں انہوں نے وہ دن دی عقل دے مطابق سمجھایا تعلیم دیتی ہن انسانیت مکمل ہو گئی ہے ادھا شعور تے ادراک مکمل ہو گیا ہے ہن اللہ نے اپنی آخری کتاب نازل کی تھی جڑی سارے اگلے پچھلے تمام علوم دا منبع اور سر چشمہ اور او دنا ہے القرآن اور آخری پیغمبر دے سینے تے نازل کیتی اللہ دے رسول فرمایا صلی اللہ علیہ وسلم کانت انبیاء بنی اسرائیل تسوسہم بنی اسرائیل دے جتنے نبی آئے وہ اپنی اپنی قوم دی سرداری کردے ہیں وہ کسے دے پچھو نہ لگ دے لوگاں نو اپنے پچھو ٹورن دی دعوت دے دے ہیں سردار ہو دے ہیں کلما حلق نبی خلفہ نبی جس لے کوئی نبی فوت ہو گیا بعد دوسرا نبی آ گیا فرمایا مگر ہون کے آنا خاتم النبیین لا نبی بعدی ہون اے سلسلہ نہ چل سی او سلسلہ بنی اسرائیل تک آئی میں بنی اسرائیل دا رسول نہیں میں پوری کائنات دا رسول ہوں میں کسے قوم دا رسول نہیں کہ قوم وچوں ایک گیا تے دعا آیا تے او گیا تے تریا آیا تے تریا گیا تے چوتھا آیا
یہ وجہ ہے کہ اللہ مینو بنی اسرائیل دی لڑی چوی نہیں پیدا کیتا، میری لڑی وکھری حضرت اسماعیل علیہ السلام علی اسرائیل دی نہیں، اسحاق علیہ السلام علی نہیں، اللہ مینو وکھرا کیتا ہے، میرے بعد ہن کوئی نبی نہیں، نویں کسے نبی نو بے ست نبوت ملنی، ہن نبی بناون والا کام بند ہو گیا۔ فرمایا سیکون خلفا، میرے بعد ہن میرے خلفا حسن، او لوگاں نو دین سنائی رکھ سے، جیڑا اللہ مینوں دتا ہے او میرے خلفا نائبین۔ ول اگا چلدیاں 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 ول العلماء ورثت الانبیاء، ول جڑے علماء حسن او نبیاں دے ورثہ اگا چلائی سن، کیونکہ سارے نبیاں دی دعوت توحید دی ہے نا، جے کہیں ایک دی چلائی تے ہویا سارے دی چلائی۔ پچھلیاں کتاباں کیوں مٹ گئیاں؟ کیونکہ انہاں دی لوڑ کوئی نہ قیامت تک۔ ایک کتاب کیوں محفوظ ہے؟ کیونکہ یہ آخری ہے، اس دی لوڑ قیامت تک۔ اس واسطے نہ کوئی نوی کتاب، نہ کوئی نوی شریعت، نہ کوئی نواں نبی بن گیا سی۔ عیسیٰ علیہ السلام کا مسئلہ الگ ہے، وہ تو پرانے نبی ہیں نا، وہ نوے نبی نہیں بن کے آنے۔ عیسیٰ علیہ السلام قیامت تو پہلے، قیامت دے قریب، سینزل فیکم عیسیٰ ابن مریم، انہاں زمین تے نازل ہونا ہے، لیکن انہاں نو پہلے دی نبوت ملی ہوئی ہے، محمد الرسول اللہ تو بعد نبی بناون والا سلسلہ ختم ہے۔ گل سمجھ آئیے کہ نہیں آئی؟ کمال ہے، بندہ تھوڑا جی ہی غور چکرے نا باقی دلائل نہ لہت کے۔ میں سمجھنا کہ قرآن دی حکا آیت ہی انہوں اے مسئلہ سمجھاون واسطے کافی ہے۔ قرآن کافی ہے کہ نہیں؟ اللہ اکبر، قرآن دے مطابق سبحان اللہ جڑی حدیث ہوئے ساڑے سر اکھی تے، جڑی روایت قرآن دے خلاف ہوئے انہوں سب پیغمبر دی حدیث ہی نہیں مندے، کیونکہ پیغمبر دا ساری زندگی طریقہ رہا اتبع ما یوحا، تو قرآن دے پیچھے چلتا رہا۔ اسا انہوں کہیں کذاب دی گھڑی ہوئی روایت تا اقسام، پیغمبر دی حدیث نہ اقسام ہے۔ جویں پیغمبر خود قرآن دے تابع ہے، انہیں پیغمبر دی حدیث بھی قرآن دے تابع ہے۔ خوش نصیب لوگوں کو قرآن دا علم تے فہم نصیب ہویا ہے۔ یہی تھوڑی جی آواز کھولو، آ مینو زور زیادہ پہ لاؤنا پہ۔ اعلان فرمایا، اے میرے پاک پیغمبر، قل یا ایھا الناس، فرماؤ اے انسانو، صرف مکے والے نہیں، صرف حجاز والے نہیں، صرف عربی بولن والے نہیں، صرف اج والے نہیں، بلکہ الناس، جتوں تھوڑی بھی کوئی انسان رہندا ہے، سارے واسطے اعلان ہو رہا ہے، جڑے سنن والے نو سن لیں، جڑے نہیں موجود یہ سنن والے انہوں دے تک پہنچا دین۔ قل یا ایھا الناس انی رسول اللہ، لوگو میں اللہ رسول ہوں،
میں آپ ہوں بڑھیا ہویا حالی تیرے پر نہیں میں اللہ نے مبعوث فرمایا ہے اللہ نے مینوں اے درجہ تے سیٹ دیتی ہے نبوت والی تے میں کہندے ول نبی بن کے آیا الیکم جمیعا میں سارے ول نبی بن کے آیا کوئی باوے عربی ہے تے باوے اجمی ہے باوے کوئی گورا یا کالا یا چٹا یا پڑھیا لکھیا یا نہیں پڑھیا ہویا باوے کوئی عرب دا رہندا ہے باوے روم دا ہے ایران دا ہے ہندوستان دا ہے کوئی قادیان دا ہے کوئی کہے بلاد ہے جتھے بھی کوئی رہن والا ہے ہر ایک نو پتہ ہونا چاہیے الیکم جمیعا میں سارے وال رسول بن کے آیا تے میں کے ادا پیا میری دعوت کیا ہے میں کے تانوں پیا نا میں کیڑے اللہ ولو آیا جڑا رسول اللہ یعنی اللہ دا بھیجے ہویا او میرا اللہ جے مینوں بھیجے او آپ کی ہو جائے او ایو جے لہو ملک السماوات والارض لا بڑے کتھے بیٹھے نو آکو آواز کھولے چا ایک سے کے دو اتو گھٹی بیٹھا سبحان اللہ لا الہ لا الہ الا اللہ سر تے کھلوتے نا یہ مینو سنا ہونے واسطے اتنے لا کھلا رہے ہیں یعنی اتنے لا کھلا رہے ہیں بھائی آواز ہی کھول سکی وے میں کتنے نیڑے ڈبا اسی کدی آواز نہیں کھول سکی دی میں تیرے تو ہوں دھیان پیا بھائی اتنے لگے کھلوتے ہیں لا الہ الا اللہ یحیی و یمیت میں اس ولو بن کے آیا جہدے بغیر الہ کائنات دے اندر کوئی نہیں جہدے بغیر حاجت روا کائنات دے اندر کوئی نہیں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اعلان پہ کریں دے اہلو دنیا والے ہو جڑی اللہ نے مینو کتاب دیتی ہے انہوں ہدایت دا خزانہ بڑھا کے بھیجے تے تساں جڑے ایمان لے آن والے بندے ہو تانو پتہ ہونا چاہیے گئے جو اسا اللہ دیا کتنی وحیاں دے اوتے ایمان لے آنا ہے کیڑی کیڑی وحی دے اوتے اسا یقین تے ایمان لے آنا ہے ایماندار بندے دی ایمان دیا نشانیاں بیان کر دے ہویا اللہ نے سورۃ البقرہ دے پہلے رکوع دے اندر اعلان چ فرمایا ہے میرے مومن بندے او ہون جڑے غیر تے ایمان رکھن والے ہون جڑے نماز قائم کرن والے ہون جڑے زکات ادا کرن والے ہون تے نال نال فرمایا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبل کا نال مومن دی نشانی ہے اونی اے بندے او ہونے جڑے یومنوں بما انزل الیک
نا ایمان لے آنا ہے اس وحی دے اوتے جیڑی میرا سونا پیغمبر تاڈے اوتے نازل کیتی جا رہی ہے تے دوئی وحی جیڑے اوتے ایمان اجمال لے آنا ہے او جیڑی وما انزل من قبل کا جیڑی پاتھو پہلے اسا رسول اندر کر دے رہے گا ہے او ترا تو اے یا انجیل ہو رہے یا زبور ہو رہے یا سو اللہ فرماندا ہے جڑیاں پہلے آئیاں بھیاں او دوتے بھی تہاڈا ایمان لے آونا فرض ہے کہ پہلیاں کتاباں بھی اللہ نے نازل کیتیاں ہن تے جڑی ہن پہلی نازل ہونی ہے دے اوتے ایمان لے آونا بھی فرض ہے قیامت توڑی جڑا اینا دو وہیاں تے ایمان لے آئے گا مومن بن جائے گا نہ کئی تری وہی آونی ہے تے نہ کئی تیسری وہی تے ایمان لے آنا ہے سمجھ آئی کہ نہیں آئی جی اے تے پچھلی اللہ دسی ہے نا تے قیامت نو تالی سائے ٹائم پہ آئے تے جے کوئی اور وہی تے کوئی اور نبی آونا ہوندا نا اللہ کیا یو مینو نب ماں ان ضلع علی کا وما ان ضلع من قبل کا وما یون ضلع من باد کا تے اس وہی تے ایمان لیا سن جڑی تیرے تو بعد نازل کیتی ہوئی سی بعد چونکہ کوئی وہی آونی کوئی نائی کوئی نبی آونا کوئی نائی اس واسطے قیامت تک صرف دو وہی تے ایمان لیا بعد چ کی ہونا ہے میرے پاک پیغمبر تواڈے بعد کی ہونا ہے وحی آونی ہے نبوت آونی نہیں بعد چ ہونا ہے قیامت تا دو وحیاں تو بعد فرمایا و بالآخرت ہم یوقنون ہن تاتھو بعد وحی تے نبوت نہیں آونی تاتھو بعد قیامت آونی اور سمجھ آئی ہے کہ نہیں آئی کتھے کتھے آئی نے آئی مضمون خشک تو نہیں شروع ہو گیا کدائیں اللہ اکبر ہاں کوئی زیادہ میں لگتا کہ گوڑا ہو گیا ہے یا گاڑا ہو گیا ہے جٹاں دی سمجھ تو اتا پہ ٹپدا میں انتے پہ لگتا چلو خیر بار والے ذرا سوکھا کر دینے ہیں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوتی تو ستا خصال لم یعتقن احد قبلی اللہ نے مینوں کچھ بھی ہو گیا سفت دیتیاں جڑیاں میرے بعد یا میں تو پہلے کہیں ملیا کوئی نہیں بعد دا سوال ہی پیدا نہیں ہوتا کیونکہ بعد کے نبی آنا کوئی نہیں لہذا اللہ دے پیغمبر نے قبلی دا لفظ بولیا ہے بعدی دا لفظ نہیں بولیا حالانکہ عیسیٰ علیہ السلام نے بعدی دا لفظ بولیا مبشرم برسول یاتی من بعدی کہ حضرت یعقوب علیہ السلام نے ہی بعدی دا جملہ بولیا ہی ما تعبدون من بعدی مگر محمد رسول اللہ نے فرمایا من قبلی سمجھ آئی کہ نہیں آئی کچھ سوکھا ہو گیا چلو گا چلیے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے مینو یہ جے کمال دیتے جڑے میرے تو پہلے تینو دیتے تے بعدی دا لفظ نہیں بولیا کیونکہ بعد اس دے آون کوئی نہیں کیڑے کیڑے کمال ہیں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے میرے واسطے کے کیتا ہے ساری روح زمین نو پاک تے میرے واسطے نماز دی جا بڑا دیتا ہے حالانکہ جڑے پہلے نبی ہوندے آن انہاں دے واسطے ضروری ہوندا اے کہ انہاں دیاں امتاں یا آپ عبادت خانہ جڑا انہاں دے مذہب دا ہوندا او دے اندر جے تڑی نہ پہنچ ونجے نا انہاں نوں عبادت کرن دی اجازت کوئی نہیں ہونی مگر اللہ نے میرے واسطے تے میری قوم واسطے ایڈیاں آسانیاں چا فرمائیاں اے جتھے بدے ہوویں نماز دا ویلا تھی ونجے اتھائی وضو کر کے کپڑا بچھا کے نماز پڑھ لو نال نال وہ ہلت لیل غنائم پہلے نبی
انہاں دے نال جڑے رل کے لنے نا کافر نال ول کافر جڑا مالک غنیمت چھوڑ کے نہ سمجھیا اونوں حکم دا اکٹھا کر کے اگ لا کے سان دیتا جائے اس دے نال نہیں ہونا مگر اللہ نے میرے واسطے میرے فوجیاں واسطے میرے سپاہیاں واسطے میرے نال کھلو کے لڑن والے واسطے اللہ نے کمال دکھایا ہے او علت لے الغنا او مال جڑا مشرک چھوڑ بنے لڑائی دے اندر اور اکٹھا کر کے اپنے فوجیاں دے اندر تقسیم کر دینے آئے دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ارسلت الی الناس ارسلت الی الناس کافا پہلے جتنے رسول تے نبی تشریف لے آندے رہے اللہ نے انہاں نوں اپنیاں قوماں واسطے رسول بنا کے بھیجیا مگر جڑے ویلے مینوں مبعوث فرمایا ہے اور ارسلت الی الناس کافتا اللہ نے مینوں پوری کائنات انسانی دا رسول بنایا ہے صرف اتنی گل ہی نہیں تے اگلی گل لے آئے خاتمہ بین نبیوں مینو ساری کائنات دا سردار بنایا ہے آنا سید ولد آدم ولا فخرا مینو اللہ نے پوری کائنات انسانی پوری اولاد آدم دا سردار بنایا ہے مگر میں والوی فخر نہیں محسوس کریندا کیونکہ مینو جتنی چس اللہ دی عبادت بندگی دے اندر آئی ہے اتنی کہیں ہور شاید دے اندر نہیں آئی میں دے باوجود کہ میں پوری اولاد آدم دا سردار ہاں میں اعلان پیا کرنا کوئی فخر دی وجہ تو نہیں کر رہا میں آدا پیا آنا خاتم النبیین خاتم بین نبیون جیویں باقی میرے کمال مننے نے انہیں میرا ایک کمال بھی من لو جیویں میں نو ہادی منیا نے جیویں میری کتاب نو سینے نال لایا نے جیویں میں نو اپنا رسول منیا نے جیویں میرا کلمہ پڑھیا نے انہیں بھی من لو کہ خاتم بین نبیون میرے بعد کوئی نو نبی لئی آوڑا اللہ نے اپنے پیغمبر کریم نو کمالات بھی اتنے عطا فرمائے ہیں توجہ کمالات بھی اتنے عطا فرمائے ہیں جو اور کوئی کمال ہی ہو جی باقی رہا نہیں جڑا کہ نبی نو بنا کے دیتا جائے ہر نبی آندہ رہے اپنے اپنے معجزات لے کے آندہ رہے اللہ دے میں آخری پیغمبر نو جتنے کمالات دے دیتے ہیں ہن اور کمال باقی بچیا بھی نہیں کئینو دیوائے تے کئینو نبی بنا کے بھیج دیوائے جتنے کمالات آنے جتنے اوصاف آنے جتنی صفات آنے جتنی خیرات آنے جتنے پیغامات آنے جتنی ہدایات آنے جتنے اعلانات آنے جتنے اکرام آنے جلال آنے انعام آنے احکام آنے مروان آنے جتنا قریم آنائی یا عمل آئی اصد آئی یا عدل آئی وصد آئی یا بدل آئی علم آئی یا علم آئی بزم آئی یا جزم آئی اور جتنے حدود و قیود آنے جتنے سجود و خلود آنے جتنے قیام و مقام آنے جتنے نظم و نظام آنے جتنی حکومت تقاضے یاد آنے
ہے جتنا کوئی تلوجہ جتنا کوئی تشرم آئی جتنا کوئی تلقبہ جتنا کوئی تکملہ جتنا کوئی تعملہ جتنا کوئی تنورہ جتنا کوئی تشرمہ جتنے شرافت دیانت امانت صداقتہ میں ساریاں دیا گھڑیاں بن کے محمد سرت رکھی ہیں باقی کوئی شاہ باقی رہی بھی نہیں کہ نبوت آنے بھی نہیں سبحان اللہ غزوہ تبوک تے جا رہے ہیں سبحان اللہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے تیاری فرما لئی یہ ویلے روانہ ہون لگے حضرت علی نو فرمایا رضی اللہ تعالی عنہ کہ تساں اج ایتھائیں مدینے دے اندر رہنا ہے تساں ساڈے نال لڑائی تے اللہ دے پاک پیغمبر نے جڑے ویلے گل کیتی کہ روانہ ہوئے پچھو حضرت علی رضی اللہ تعالی عنہ تیز چل کے گئے تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو گزارش کرن لگی اے اللہ دے پاک پیغمبر ہی مینوں عورتاں تے بچیاں دا رکھوالا بنا کے کلیاں چھوڑی ویندے ہو میرا دل کریندا ہے جو میں بھی جہاد کراں اتخلفنی فی النساء والسبیان مینو بچیاں تے ضعیفاں تے عورتاں دے اندر چھوڑ کے جا رہے ہو میرا دل لگا جو میں تہاڈے نال ونیاں لڑائی لڑا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مسکرا کے فرمایا اے علی اما ترضا کہ تیرا میرا بھی این نسبت مقام ہوئے جویں ہارون دی نسبت موسیٰ علیہ السلام نال آئی او کیویں او تور پہاڑ تے گئے ہاں نا تے موسیٰ علیہ السلام ہارون علیہ السلام نو کیا کیا او خلفنی تسا پچھو ہن میرے کے ہو خلیفے ہو تے میں تے تینوں اپنے پچھوں تینوں چھوڑی وینا نا لیکن ایک گل یاد رکھے میرا علی مت آون والی نسلوں نو کوئی شک پیا پوے سبحان اللہ سبحان اللہ فرمایا گل تا تیرا میرا مقام تے نسبت ہارون علیہ السلام دی نسبت موسیٰ علیہ السلام نال مگر ہارون علیہ السلام تا موسیٰ علیہ السلام دی نبوت شریک آئی مگر تینوں اے پتہ ہونا چاہیے اللہ نسبت کدی نہیں ہو سکتی ہارون تا نبی آئی مگر تم صرف میرا خلیفہ ہونا ہے نبی نہیں ہونا کیونکہ میرے بعد اللہ نے مینو بھیج کے نبوت دا دروازہ بند کر دیتا ہے لہذا اللہ نے اعلان کروائے
احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبي. میرا پاک پیغمبر میں تڑی اولاد نرینا بھی باقی نہیں رہن دیتی جو لوگ آکھنا یار محمد دا پتر تا نبی ضرور ہونا چاہی گئے مگر او دے بدلے دے اندر اللہ دا اینا اور کوئی نبی نہیں آنا اور کوئی رسول نہیں آنا اے کتنے کلمہ پڑھن والے ہونے نہیں سنے آئے سارے تیری روحانی اولاد ہونے اللہ اکبر انا آتینا کل کوثر اے جتنی میں خیر کثیر دیوا میں امت کثیرہ دیوا میں علم کثیر دیتا میں حلم کثیر دیتا میں عمل کثیر دیتا میں فضل کثیر دیتا میں عدل کثیر دیتا میں محفل کثیر دیتی میں مجلس کثیر دیتی میں قرآن کا اثر والا دیتا میں اتقان کا اثر والا دیتا میں باقی سارا انعام تے کا اثر والا دیتا ہے تاکہ او کمیاں باقی نہ رہے وہیں دشمن نو بھوکن دا موقع نہ مل جائے یو آدھر ہے محمد اپنی سنا لمن والا کوئی نہیں سنیا کیوں نہیں نہ لمن والا تو ہی کو کم کرے گا آپ ساریاں دھمت شہد میں آپ پا دے گا پھر کیڑا کم کر رہا ہے اللہ دا فصل لے لے رب کا من ہر کہ ایک کم ہوتا ہے تے سنیا وَلِئِنَّا شَانِيَا كَهُوَا لَبْتَرْ تیرا دشمن جانے تیو دیاں لگتا کرکا مہیا میرا کم جانے اِلْنَا كَفَيْنَا كَالْمُسْتَحَدْئِينَ یہ تو اٹم اب آکھر بنا دے یہ تو اٹم تے بدنامیاں کھڑے لان دے یہ تو اٹیا حکایتا کھلو تے کرن دے نو میرا پاک پیغمبر فَنَحْنِي وَالْمُقَرِّبِينَ اُلِ وَمَجِّلْهُمْ قَلِيلًا إِنَّ لَدَيْنَا أَرْكَالًا وَجَحِيمًا وَطَعَامًا ذَا غُصَّةٍ وَعَذَابًا أَلِيمًا سبحان اللہ اللہ اکبر اللہ فرماندا ہے ویکھو تورات بھی گواہی پہ دیندی تورات بھی گواہی پہ دیندی حضرت ایک روایت جب ابو موسیٰ شریف دیکھے حضرت عبداللہ بن سلام اے تورات دے حافظان عالمان یہودی انت وقت اسلام چاہے اور پنجہ ساتھیاں سمیت آئے بعض علماء مولوی جے ہندن جڑی اللہ دی کتاب تے صحیح عمل کرنا لے ہندن انہاں اپنے کتاب پڑھی ہوئی او دوئی ساریاں نشانیاں آخری نبی دیاں ہن انہاں لکائیاں نہیں انہاں چھپائیاں نہیں انہاں کہا بھی اس لئے اللہ دی کتاب وچ لکھے ہے سدھے سدھے آن کے اسلام قبول کر لے اے نہیں بے مدینہ چھڑے یہ مولوی آن نہیں مولوی ہو رہی ہاں جنہوں اللہ نے آکھیا انہا کثیرا من الاحبار والرہبان اے ایمان لے آوانا لے تو تھوڑے آن زیادہ تجڑیان لیا کلون اموال الناس بالباطل ویسدون عن سبیل اللہ اوہی مولوی آن ان تو سانسو سارے مولوی ہی کو جائے ہوں دن غلط گل
اگے ہی کہ انہاں نے اکو جائے تے 15 صدی وچ کدا اکو جائے ہو سکدا او مولوی دیاں ساریاں سچیاں کوئی نہیں ہوندیاں کدی کوڑ تے سچ دی ونڈ ہی کر لئی کرو ہے گئی سمجھ کنڈ پچھو لوگ گلاں بادشاہ دے خلاف ہی کرن دے انے کمرو ٹھوکے نہ بیٹھ گئے کرو کدی مولوی اسمت اللہ کول پوچھ لیا کرو بھائی تو ہے زیادتی کیتی وی ہے یا اگلے انے چھوڑ گئے کدی کدی ورکا پرت تے کدی میرے کول ہی سن لئی کرو نا کائی میں بھی جبریل تک کوئی نہیں میرے کول ہی غلطی ہو سکتی میرے کول ہی پوچھ لیا کرو ہو سکتا ہے میرا وعدہ ہوئے تے جے میرا نہ ہوئے تو بت خیال رکھیا کرو بت انجے نہ کیا کہ کر جی وہی بس ساڈا مولوی ہویا تے اے ہی ہویا او جلے خدا دا نہیں بنیا تیرا کیویں بن سکدا جڑا قرآن پڑھتا ہے تو جھوٹ مرد ہے الزام لینا ہے بہتان طرح جی وہ نہ تیرا ہے نہ میرا ہے نہ رب دا ہے نہ رسول دا ہے باویں تیرے گواہ ہی رہندا ہوئے انہیں یہ گل نہیں سبحان اللہ میں انہیں مولوی کی گل ہی کرنی پیچھے ویکھو جی آ گئے اچھا انہوں نے کول پوچھا کہیں پرانے مومن حضرت عبداللہ بن سلام کول توجہ ہے آخر لگے یہ قرآن جو آدھا ہاں بھائی ذالک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل تے اللہ آدھا یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل کہ تورات انجیل دوہاں کتاب وچ میرے پیغمبر دیاں صفتاں لکھی ہوئی ہیں تے اے جناب تورات دے وچ تے انجیل وچ لکھی ہوئی ہیں ہاں ٹھیک ہے سپیکر تسا ٹھیک نہیں کیتا وہ آدھا جی شیخ القرآن دی طرز لائے ادھے ماں شاء اللہ نے کریں دے جڑا گھٹی بھائی انہاں فرمایا حضرت عبداللہ بن سلام بخاری شریف دی حدیث ہے صحیح حدیث ہے حضرت عبداللہ بن سلام فرمایا کیوں نہیں تورات چھین پئیاں تریفاں اللہ دے نبی دی شان چ اسا اوے پڑھ کے تایا انہاں کہ جی کیویں کیویں انہاں کہ موٹھ تے انجے ہیں جویں قران چ موٹھ انجے ہیں جویں اگا ہو رہے او اون پوری پہ سنیندے بھئی تورات چ کے لکھے ہویا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا اے جیویں قرآن وچ ایویں تورات وچ ہی ہے اے قرآن تے تورات دا بیان اگا تورات وچ اگا ہور لفظ ہیں توجہ کرو یا ایھا النبی انا حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ پر فرما دیا ہے پہلو تا انجے ہے جو اللہ نے فرمایا ہے یا قرآن مولانا غلام اللہ خان زندہ باد عصمت اللہ
ہردن تے میں پناہ گاہ بنا کے بھیجنا ہے ان پڑھیاں واسطے ان پڑھے خوش ہو کرو اے تانوں مولوی ڈٹکو لیندے نے قرآن سمجھ نہیں آندا اے نبی دی زیادی توجہ ہی ان پڑھے آندے رہے اے صرف میں نہیں پیا دا تورات وچ لکھے ہویا ہے اے نشانی ہے امیین واسطے ہرز ہرز زینال پناہ گاہ ہے انہاں دے واسطے اے حفاظت گاہ ہے امیین واسطے اے مولوی عدل قرآن نہیں سمجھ آندا شریعت نہیں سمجھ آندی اے صرف اپنی دکان بناون واسطے بھئی یہ لوگ ساندر متوجہ راسن قرآن اٹھاؤ ترجمے نال صاف سدھا تانوں عقیدہ سمجھ آوے تھی جتنیاں عقیدے دی آیات ہیں ساریاں محکمات ہیں کنہاں دے وچ نہ اجمال ہے نہ متشابہات ہیں عقیدے دیاں ساریاں محکمات ہیں اللہ نے صاف صاف لفظاں عقیدے بیان کیتے انک لا تسمع الموتا میرا پیغمبر تسا مردے نو سنا سکدے وما انت بمسمع من فی القبور میرا پیغمبر جڑے قبر چ پے انہاں نو تسا سناون والے صاف صاف ہے کہ نہیں عقیدے دی جیڑی آیت اسی محکمات صاف صاف ہے عقیدہ بناونا ہے تا قرآن پڑھ عمل بناونا ہی تا محمد دی سنت سکھ لے توحید تے سنت ہور کئی شاہ ہے صحابہ کوئی صدیق بنے ہیں تے قرآن تے سنت نال عمر فاروق بنے ہیں تے قرآن تے سنت نال عثمان غنی بنے ہیں تے قرآن تے سنت نال علی حق دا ولی بنے ہیں تے قرآن تے سنت نال سائر صحابہ نو اگر عزت تے مقام ملیا ہے تے اسے قرآن نال تے محمد دی سنت دے بنے کوئی دین اوکھا کوئی نہیں اذن للامین اللہ دے پاک پیغمبر دا مقام فرمایا اے جڑا میرا نبی ہونا لیس بفض ولا غلیظ اسے دا ہمانا آیت قرآن چ میرے پاک پیغمبر لو کنت فضا غلیظ القلب لن فضوا من حولک فبما رحمة من الله عيد لهم لو كنت فضلا غليل القلب لانفضوا من حولك امر قام پیغمبر جی اساں تانوں نہ سخت دل بنایا ہے نہ بد اخلاق بنایا ہے تانے اندر نہ اساں انانیت رکھی ہے نہ تکبر نیڑے آون دیتا ہے نیرا مہربان بنایا ہے نیرا رحمت للعالمین بنایا ہے کیونکہ جچاں نوں ہی سمجھاون والا محمد پڑھیا لکھیا دیاں غلطیاں دور کرن والا بھی محمد او دے ہاتھاں دے اندر سناون والا بھی محمد شہراں دے اندر وی علم اسلام دا چلاون والا محمد اپنے نال گلاں کرنیاں توحید دیاں تے سناونا سمجھاونا برادری نال متھا لاونا اپنے پرہایاں نو گلاں سمجھاونیاں لہذا اے اللہ فرماندا ہے میں اپنے پیغمبر نو لیسا کے فقط والا غلیظ نہ میں سخت دل بنایا ہے نہ بد اخلاق بنایا ہے بلکہ میں کہ بنایا ہے اللہ فرماتا انی سمیت المتوکل میں اپنے پیغمبر دا ایک نام رکھے ہے المتوکل المتوکل یہ چلے ڈٹھا نا پڑھیا لکھیا مولویاں بھائی گل تو انج غریب غربا دو چار مگر کمال ہے کہ محمد الرسول اللہ دی دعوت تے محمد دا پیغام انج لگتا ہے جو یہ دنال کوئی سارا لشکر موجود ہے اتنا بھروسہ اللہ دی ذات تے محمد الرسول اللہ جدد اللہ فرمایا نا میرے پاک پیغمبر رب المشرق والمغرب لا الہ الا ہوا فاتخذ ہو وکیلا تو وکیل بنائی رکھنا تو صرف اللہ نو اللہ دے پاک پیغمبر فرمایا
ونجو ہون اے دربان شربان بھی ہٹا دیو کھلا دروازہ پیر ہے بعض محدثین مفسرین تلکہ کہ واللہ و یاسمو کا من الناس علی آیت تو بعد آپ نے دربان ہٹایا مگر میں آنا کہ رب المشرق والمغرب چوتھے نمبر تے نازل ہون علی اے آیت رب اے سورت رب المشرق والمغرب لا الہ الا ہوا فتخذہ وکیلا اے نہیں ہو سکدا کہ اللہ آکھے توکل میرے اوپر رکھنا ہے وکیل ہر کام میں مینوں بناونا ہے تے محمد الرسول اللہ دروازے تے پہرے دار کھلائی رکھے نہیں یا اللہ نے آکھے تے محمد لے پہرے دار سارے ہٹا دیتے فرمایا میرا اور پہرا دیون واسطے کلا کافی انی سمیت ہول متوکل فرمایا ہاں آخری گل جڑی میں تو سمجھاونی ہے یہ آخری نبی ہے لن یقبلہ اللہ لن یقبلہ اللہ اللہ اس نبی نو قبض نہیں کرنا او توڑی دنیا جو واپس نہیں بلاونا نہیں کر لینا او توڑی اپنے نبی نو واپس بلاونا تے جڑے ویلے سدھی ہو گئی اس ویلے اللہ نے قرآن دے اندر بھی اعلان فرمایا الیوم اتممت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اٹھاؤ کتاباں اٹھاؤ تفسیراں اٹھاؤ تاریخاں اللہ نے یہ جملہ پچھلے کئی نبی دے حق وچ بولیا نہیں کیونکہ دین آن کے ہن مکمل ہویا ہے دین جویں اللہ چاہندا آ کہ اور قیامت تک آون والی انسانی آبادی انج زندگی گزارے اے مکمل ہون آن کے ہویا ہے تے ہون چونکہ مکمل ہو گیا ہے ہون کہیں اور نبی دی لوڑ بولو کہیں اور کتاب دی لوڑ سمجھن والے سمجھیں دے پین منن والے من دے پین تے تانوں میں موڈے چ آکھیا شروع چ ہر کوئی ہکو جیا نہیں ہوندا ہر کوئی آیا یہ ہوں سمجھ واسطے آپ پہ آتا ہے استاد جی مسئلہ سمجھا محفل جان کے بیٹھا یا رسول اللہ مسئلہ سمجھنا جی صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول مسئلہ پہ سمجھیں دن وہ دھیان کدیں ہی اور کیونکہ مسئلہ سمجھ آیا نہ وہ صرف اعتراض دا مواد لبھن آیا ہا آپس جی دو چار ہیں تو آپس خسر پھسر لائی بیٹھے ارکاں بیٹھے میں تو اے گل پوچھ تو اے اعتراض کر تو این کر این کر اللہ اکبر رب کولو کون لک سکدا اللہ بھی حجتاں پوریاں کیتیاں اللہ نے جو پتہ ہے میرا آخری نبی ہے جڑے کرنے نے سوال کر لو جڑے اعتراض کرنے نے کر لو جڑیاں نکتہ چینیاں کرنی نے اساں اج پورا کیتی کھلے آئے الیوم اکملت لکم جنو ادھورا پہ نظر آندا او سوال کر لے جنو نہیں اجن وی اوتے رہ گئے کوئی ایمانیات دے تقاضے او سوال کر لے اللہ اکبر خسر خسر بیٹھے اللہ کے پہ فرماندا ہے اے میرے پاک پیغمبر اذا قرات القران اذا قرات القران جعلنا بينك وبين الذين لا يؤمنون بالآخرة
حجابا مسورا وجعلنا وإذ يقول الظالمون إن تتبعون إلا رجلا مسحورا سیانیاں معاذ اللہ نہیں پہ لگدیاں انج پہ لگدیاں جیویں جادو عرب لوگ مشہور انواں دے ان الذی زال عقلہ یدی عقل ختم ہو جائے تے جادو وی جے تے چلے او دا وی ہوئی نتیجہ ہوندا اس واسطے نہ نبی نو مجنون آکھنا جائے دے نہ نبی نو مشہور آکھنا جائے دے گل سمجھ آئی ہے کہ نہیں آئی گلا بیٹھے کرتے ہٹ دے واپس بازے کا تو یہو جی حال ہے کھیتیاں تو برباد ہوں نہیں پہ یہ جی بندہ سفید سنڈی ہوتا ہے کپا واسطے یہ جی بندہ یہ جی سنڈی ہوتا ہے یہ واسطے سپرے بنی کوئی نہیں یہ جی سنڈی یا پتہ لگ سی بھائی ہوں ڈیری لتھی پئی ہے فصل کٹھی ہوئی پئی ہے یہ گٹو تے بوریاں چاہ کے پہلو آ پی سی لیو لکل ہر سو نسل یہ کھیتی بھی اجڑیں تو نسل ہی خراب کریں لوگ کے دماغ ہی خراب کریں تو لوگ کے دانے ہی چٹ کریں میں نہ تساں کہیں مولوی نو اگر کرنا ہوے نہ سیدھا او دا چندہ بند کر دیو او میرے ال توجہ کر یار چھوڑ سپیکر نو اگے کیڑا چلدا پیا کہ مولوی نو تسا سیدھا کرنا ہوئے میں دعوے نال بیٹھا نا او دا چندہ بند کر دیو او دے دانے بند کر دیو میں حلفن پہ آنا جی تہاڈے کول معافی نان منگے تے گل ہی کر خدا دے بدے ہو جب تک کہ دا ڈٹ بھریا راسی ایدی انا ختم نہیں ہوندی پھوک جے توڑی نکل سی نہیں نا ڈھڈی چو او توڑی اکل جاتے نا آسی اس واسطے انہیں انے واہ ہی نا بوریاں بھر کے دیتی رکھیاں کرو
اللہ دے راہ تے خرچ کرن دے بڑے سارے راہ ہیں، جھوٹ بولن والے حمادن مشائم بن امین چوغل خور تے بہتان تراش مولوی نو دیوڑا حرام ہے۔ اس واسطے خیال رکھیا کرو، اپنا حلال دا رزق برباد نہ کر بیٹھے کرو کدے۔ فرمایا لیہلک الارض والنسل، حالانکہ اللہ تے لا یحب الفساد۔ توجہ ہے، اے وچوں آ گئی یہ گل، اصل تقریر ہو رہے، ذرا توجہ ہو۔ اللہ فرماندا ہے کہ جڑے ودی عادت کے ہے الا کی لالا حکا کلا، او اللہ کو ڈر و جھوٹ نہ بولے کر، اللہ کو ڈر اپنا زبان تے ایمان تے دل نو پاک صاف رکھیا کر مومنا دے حق وچ، جڑے ویلے آکھیا جائے اخذ تو العزت بالاسم فاسبه جہنم، اس ویلے اینو اپنی انا یاد آوے گی، اخذ تو العزت یعنی انا تکبر، اس ویلے یاد آوے گی نہیں جی نہیں جی میں تے فلانی شایا میں بلا ہاں، میرے بغیر علاقے دین سناونا دا کوئی نہیں، فاسبه جہنم ابو جہل نو آخیا منیا تیرا سکا بھتیجا ہے محمد رسول اللہ سچا مانن دار ہے، کلمہ پڑھ لے بچ جائے گا، اخذ تو العزت بالاسم فحسبہ جہنم، اس لیے ودا میری چوراہٹ نو داغ لگتا ہے، میرے ترے نو دبا لگتا ہے، محمد یتیم دی نبوت میں ملا ول مینو چودھری کون من۔ یہ نکے آتے ہو اس عادت طبیعت نو، تساں اپنی بولی چ کے آتے ہو بھائی، صرف اپنی انا دی وجہ تو حق نو ٹھکراونا، یہ نو کے آتے ہو؟ کوئی ہک تو بولو، میں دسا حق آکڑ، ہاں یہ صحیح ترجمہ ہے، یہ پوچھے یار یہ صحیح ترجمہ ہے، آکڑ تو آکڑ ہی فضول، آکڑ ہی کپڑے نو جیڈا مایا چلایا ہو نا، کتنی دیر آکڑیا رہا سی، ایک واری گھوٹ کے جفی گتن دی لوڑ ہے، ساری کریز ختم، آکڑ اتو تھوڑی ہوتی فضول آکڑ، تو ایک واری موڑ سوٹے دے تلے آونا، آکڑ انسان نو آکڑ جڑ دی لئی، تیرا اپنا ہے، اپنی برادری ہے، سکا بھتیجا ہے، کلیاں بہ کے بیت اللہ دے سائد تلے ادکل کو پوچھتا پیا ہے مارا یو کفی محمد صلی اللہ علیہ وسلم، تیرا اپنے بھتیجے دے بارے کے خیال ہے، تو اتھے تو تو بیٹھا آنا ہے مارا اے تو بے اے نیہا تین مثل محمد، میں اپنی اکھا نال محمد جیسا کھرا بندہ آئی تک ڈٹھا ہی نہیں، اللہ اکبر، تے ہون جلے پبلے کچھ گال آئی اس لئے نا میرا ناک بٹین دا، یہ آکڑے نا فضول آکڑے۔ اللہ فرماندا ہے میں محمد رسول اللہ نے ڈبا کمال بنایا ہے، ڈبا اجلال بنایا ہے، اپنی نعمت نال اتنا سر فراز فرمایا ہے، نہ محمد جیسا ہے، نہ محمد جیسا ہے، اللہ فرماندا ہے میں تے الا اے بفی سوا اللہ شبیہ لا عیب فی سوا اللہ شبیہ لہو فی الحسن والخلق والالطاف والشیمین ما کان طاہا غیر عبد لربہ رسول امین والالہ کریم یقدمہ احمد سعید وقد عطا خطیباً بحمد اللہ وہو علیم اللہ
توجہ ہے یہودی پوچھن لگا اے دس بلا تساں نیڑے رہندے ہو بلا محمد وچ کوئی عیب ہے دی سہی کے کوئی نہ حضرت جابر رضی اللہ تعالیٰ نے فرماوے لگے ہاں ایک عیب یہودی کہ اچھا وہ سارے نو کٹھا کر لیا اس کا سنو سنو اج آپ منی کھلوتے نے محمد رسول اللہ دے اندر ایک عیب سارے کٹھے ہو گئے یعنی کیا عیب اس کا لا عیب فی سوا اللہ شبیہ لہو الحسن والخلق والالطاف والشیم لا عیب فی سوا اللہ شبیہ لہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اندر کوئی عیب نہیں کوئی عیب نہیں ہاں ایک عیب موجود ہے لا عیب فی سوا اللہ شبیہ لہ فی الحسن والخلق والالطاف والشیم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم او دے اندر ہک عیب جو حسن دے اندر جلال دے اندر مہربانیاں دے اندر تے خوشبوواں پسینے والیاں دے اندر تے اخلاق کریمانہ دے اندر او دا ایو عیب جو انہاں صفتاں وچوں او دے نال دا ہور کوئی نہیں جیسے پوری گل سنی یہودی انہوں نے موجیاں موجیاں مجیاں ہو سکا بھئی اے چنگا کہہ دو اے بے اے تو خوبی ہوئی اے ہے دشمن نو پچی کرنا پہلو چاہ کے ہاں ہاں اے بے اورا ذرا نیڑے آتے اللہ لا عیب فی سوا اللہ شبیہ لہ ایو اے بے جو محمد نال نہ ہے کوئی نہ کیڑے کمال دے اندر کوئی نہیں اکے فی الحسن والخلق والالطاف والشیم ما کان طاہا غیر عبد لربی رسول امین والالہ کریم طاہا صرف اللہ دا بندہ ورسول امین والالہ کریم محمد مشکل کشا کوئی نہیں محمد حاجت روا کوئی نہیں اینو اسا عیب نہیں سمجھ دے عیب اے نہیں یو بندہ اللہ لے کمالا دا شریک کیوں کوئی نہیں اے عیب انسان دا نہیں ہوتا بلکہ تے الہ دے اندر عیب بنا من علی گل ہوئی ماں کان تا غیر عبد لے ربی رسول امین والالہ کریم یقدمہ احمد سعید وقد اتا سبحان اللہ اسا نہیں احمد سعید بھلن دے دے کہنے سبحان اللہ احمد سعید وقد اتا خطیبا بہم
بحمد الله وهو عليم کائنات دے جتھو توڑی علاقے دے اندر پہنچیا یو قدم ہو احمد سید وقت عطا خطیبم بے حمد اللہ و ہو و علیم احمد سید نے چپے چپے دے اوتے آپ آن کے خطابت دے نال اللہ دیاں حمدہ بھی سنائی تے محمد مقام بھی سنائی لم يخلق الرحمن مثل محمد ابدا وحقك الا يخلق سن لاؤ سن والو نہ محمد ملے نہ محمد مثال ملے ان الرضية لا رضية مثلها نہ محمد کائنات دے اندر دوبارہ آونا ہے نہ محمد دی مثال آونا ہے اللہ نے جتنے کمال و جلال و جمال آئے انہاں دیاں گٹھڑیاں بن کے محمد دے سر تے تاج پایا ہے ہن ان الرضیۃ لرضیۃ مثلہا ہن کائنات دے اندر اس جہی اور مصیبت نہیں آونی انساناں دے اوپر ان الرضیۃ لرضیۃ مثلہا فقدان مثل محمد و محمد محمد تو ود آونا تا در کنار محمد جہا بھی کوئی نہیں کائنات دے اندر لہذا چبلا مارنیا جی ہون جی فلانا ہی نبی بھر پیا تے فلانا اکا جھوٹا دجال کذاب محمد الرسول اللہ تو بعد نبوت دا دروازہ بند آخر دعوانا ان الحمد